السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود
صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. کملی والا آیا سارے جگ دا سلطان. کملی والا آیا سارے جگ دا سلطان. کملی والا ذکر شاہ انبیاء ہر آن ہونا چاہیے. مصطفیٰ کا سب کو مدحا خان ہونا چاہیے. زندگی ساری نبی کے عشق میں ہی ہو بسر. سر نبی کے نام پر قربان ہونا چاہیے. یہ جڑی اللہ تعالیٰ نے سانو زبان عطا فرمائی ہے نا، چگلیاں کرن دے واسطے یا غیبتاں کرن دے واسطے یا گالیاں کڈن دے واسطے یا پیڑے بول بولن دے واسطے نہیں دتی. یہ زبان اللہ تعالیٰ دی ذات نے اپنا ذکر اور اپنے محبوب دا ذکر کرن دے واسطے عطا فرمائی. اے بزرگ میرے تو پہلے حضور دی بارگاہ وچ نذرانہ محبت پیش کر رہے سن، تے ایسے طرح اور بھی کئی ساتھیاں دا دل کردا ہے اور میرا یقین کہندا کہ کئی دوستاں دا دل کردا سی کہ میں بھی حضور دی بارگاہ چ نذرانہ محبت پیش کراں. اور پھر کئی ایسے بھی احباب نے کہ جڑے نعت شریف اسٹیج دے اوتے آ کے نہیں پڑھ سکتے، تے کئی اور افراد نے کہ جنہ دا دل کردا ہے کہ میں بھی حضور دی بارگاہ وچ حاضری لواواں. انہاں دوواں دوستاں دی مجبوری نو مد نظر رکھدیاں ہویا میں گزارش کرنا وا کہ اگر تسی سارے دوست احباب سجن ساتھی پرا میری آواز نال اپنی آواز نو ملا کے تے مدینہ المنورہ دا نقشہ اپنی آنکھاں اگے جما کے تے طیبہ وال اپنی نظراں لا کے تے حضور دی بارگاہ وچ جھولی پھیلا کے اپنے دلاں دی سیج بنا کے تسی بھی یہ چند اشعار میرے نال مل کے پڑھو گے تے جتھے میرے جے گناہگار دا نام حضور دے ثنا خانہ چ لکھیا جاوے گا اوتھے ساریاں دا نام لکھیا جاوے گا. ذرا ذوق دا مظاہرہ کردیا ہویا، ذرا پیار دا اور عشق دا محبت دا مظاہرہ کردیا ہویا، جنہاں نو کوئی زبان تو بولن دی کوئی مجبوری ہے انہاں دے واسطے کوئی ضروری بھی نہیں کہ تو ضرور بولے گا تے تاں ہی تیرا گزارا ہوے گا. نہیں کہ انہاں دل کردا بولن تے تو اودی بھی مہربانی. جڑا حضور دی بارگاہ وچ نذرانہ محبت پیش کرے گا اودے بھی عشق دا تقاضا پورا ہو جاوے گا. تے میں گزارش کراں گا جڑے دوست احباب اگے بیٹھے نے پیچھے بیٹھے نے دیواراں نال ٹھواں لا کے بیٹھے نے، چلو جس طرح مرضی بیٹھو، مگر حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ غیر حاضری کسے دی نہیں ہونی چاہیے. اے مسجد وچ تے سب دی حاضری لگ گئی ہے نا. جامع مسجد دارے والی، جامع مسجد دارے والی گجرات ہریہ والا چوک دی اس مسجد دے وچ سب دی حاضری گئی ہے لگ. تے حضور دی بارگاہ چ حاضری تے اس وقت لگے گی نا جدو تسی نذرانہ محبت پیش کرو گے. تے ذرا اپنی آواز نو میری آواز نال ملا کے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ اپنا نام لکھواندیا ہویا میرے نال مل کے پڑھو. یہ شعر بھی میں ہی لکھے نے تے پنجابی دے شعر نے تے بڑے سوکھے شعر نے. بابے نو بھی سمجھ آ جائے گی، نوجوانوں نے بھی سمجھ آ جائے گی، پڑھے لکھے نو بھی سمجھ آ جائے گی تے ان پڑھا نو بھی سمجھ آ جائے گی. تے میلاد شریف دے بارے میں عرض کیتا وے کملی والا آیا سارے جگ دا سلطان. کملی والا جگ
جگدا سلطان کملی والا آیا سارے نبیاں السلام علیکم السلام محبت بڑی کی آدمی آواز آ رہی ہے اچھا جی صاحب کملی والا آیا ہے سارے جگدا والا آیا ہے سارے جگدا سارے نبیاں ولیاں نالو سارے نبیاں ولیاں کملی والا ربیع الاول پاک مہینہ ربیع الاول پاک مہینہ آیا اس وچ شاہ مدینہ ربیع الاول رحمت دا ملے آئے خزینہ رحمت دا ملے آئے خزینہ سانو اس تے مان کملی والا آیا ہے سارے جس طرح اہل محبت پڑھتے ہوں نا تسی اجے تک وہ آواز نہیں کڈی جس طرح دی اہل محبت کی آواز نکلتی ہوں کہ ماشاءاللہ سارا دن صبح تو لے کے غالباً ظہر دی نماز تک جلوس تسی بھی کڈیا ہے تو جلوس میں بھی کڈیا ہے تے نال میں یہ گزارش کردا ہاں کہ جلوس کڈن والے تے جلوس دا استقبال کرنے والے انہاں نے جڑے دو عمل کیتے نے نا یہ کوئی معمولی عمل نہیں کیتے بلکہ یہ بڑا افضل تے اعلیٰ انہاں نے عمل کیتا ہے جلوس کڈنا جلوس وچ شامل ہونا میرے نبی دے مکی صحابہ دی سنت ہے تے جلوس کا استقبال کرنا میرے نبی دے مدنی صحابہ دی سنت تے ذرا یہ ذوق شوق نو مد نظر رکھدے ہویا میرے نال مل کے حضور دی بارگاہ تے نظرانہ محبت پیش کرو کملی والا آئے تہاڈی نظر ہوں شیر ہے اے شیر تہاڈی نظر ہے رل مل کے میلاد مناؤ رل مل کے میلاد مناؤ کملی والے دے گن گاؤ رل مل کے میلاد مناؤ کملی سونے پہ سلوات پہنچاؤ
دا ہے فرمان کملی والا آیا ہے سارے جگ دا سلطان کملی والا آیا ہے سارے جگ دا سلطان سارے نبیاں آیا اے مختار دو عالم آیا اے مختار دو عالم سونا پیارا نور مجسم توجہ ہے آخو سبحان اللہ اے ٹھواں لان والے اچھی وانل کبو سبحان اللہ آیا اے مختار دو عالم سونا پیارا نور مجسم آیا اے مختار دو عالم سونا پیارا نور مجسم کہندا اے جاوید ہر دم کہندا اے جاوید ہر دم میں اللہ تعالی جل جلالہ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم عارف کیف و کم شاہ والا حشم دافع رنج و غم شہر یار ارم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیاتن تحفتن درود و سلام پیش کرن تو بعد صدر محفل فخر السادات آل نبی اولاد علی دے چشم و چراغ حضرت صاحبزادہ پیر سید محمود ذوالقرنین شاہ صاحب آل معروف پیر غلام دستگیر شاہ صاحب زید مجدہ جو کہ اس محفل پاک دی صدارت اس محفل پاک دی سرپرستی فرما رہے ہیں تو سامنے ماشاءاللہ جلوہ افروز نے بانی محفل خطیب اہل سنت واضح خوش بیان حضرت مولانا علامہ قاری محمد ارشد قادری چشتی صاحب زیدہ مجدہ جنہاں نے بڑی محبت دے نال اور بڑی کوشش دے نال اس محفل پاک نو سجایا ہے اور انہاں دے معاونین انہاں دے منتظمین متعلقین متوسلین جو کہ دوروں نزدیک تو اس محفل پاک وچ حاضری دی سعادت حاصل کر رہے نے اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا وے پروردگار عالم ساڈی یہ ساری محفل پاک نو اپنی بارگاہ وچ قبولیت دا شرف عطا فرمائے اس محفل پاک دی حاضری دی برکت دے نال اللہ تعالیٰ سب نو مکہ المکرمہ اور مدینہ المنورہ دی حاضری نصیب فرمائے ذوق لے کے بیٹھے ہو شوق لے کے بیٹھے ہو حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دا چراغ اپنے سینیاں دے وچ روشن کر کے بیٹھے ہو اور اپنے گھراں نو سجایا جے اپنے کوٹھیاں نو سجایا جے اپنے مکاناں نو سجایا جے جس طرح اج حضور دے آن دی خوشی دے اندر جس طرح تسی اپنے مکاناں نو روشن کیتا ہے مرن تو بعد اللہ تعالیٰ تہاڈیاں قبراں نو بھی اپنے نور دے نال منور فرما دے محبوب دا میلہ ہے محفل نو سجائی رکھنا او دے آن دا ویلا ہے
آج میلاد النبی ہے، کیا سہانا نور ہے، آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے۔ کملی والا اوڑھ کے نوری دشالہ آ گیا، انتظاری سی جدی او آن والا آ گیا۔ نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا تھا سویرا ہو گیا۔ خدا تعالیٰ دی ذات بابرکات آئندہ سال سانو زندگی عطا فرمائے تے اس تو ود چڑھ کے سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی منان دی توفیق عطا فرمائے۔ پچھلے سال بھی ماشاءاللہ میں حاضر ہویا سی 12 ربیع الاول شریف دی 12 ربیع الاول شریف والے دن دی رات نو، اور جس طرح ذوق شوق پیار محبت جذبہ دیوانگی مستانگی پچھلے سال تواڈے وچ ویکھی سی، او دے نال ود کے ماشاءاللہ اس سال بھی میں ویکھنا وا پیا۔ پروردگار عالم تانوں سلامت رکھے تا قیامت رکھے، تواڈے گھراں وچ اللہ تعالیٰ اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے تے بیماروں کو شفا عطا فرمائے۔ میں تہاڈی حوصلہ افزائی دے واسطے کچھ عرض کرنا چاہنا پہلے، جنہاں نے پتہ نہیں 2 دنوں تو 3 دنوں تو 4 دنوں تو دن رات ایک کر کے صبح و شام ایک کر کے گلیاں سجائیاں، بازار سجائے، چوک سجائے، بستی بستی، کریا کریا، نگر نگر، شہر شہر، سڑکاں، یعنی تھان تھان دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی وچ جھنڈیاں بھی لائیاں نے تے جھنڈے بھی لائے نے، بتیاں بھی لائیاں نے، چراغاں بھی کیتا ہے، تے پھر حضور علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی وچ مرچاں بھی لائیاں نے۔ اور اے کوئی فضول خرچی نہیں، اے فضول خرچی نہیں بلکہ ویکھیا جاوے تے حقیقت وچ جنت دی پرچی ہے۔ سبحان اللہ، بولو فضول خرچی نہیں بلکہ جنت دی پرچی ہے۔ اور ایک آنکھ ہوے تے ایک نہ ہوے، ایک آنکھ ہوے تے نظر تے پھر بھی آ جاندا ہے، جے 2 ہون تے نظر بولو پھر بھی نظر آ جاندا ہے، ایک آنکھ ہوے تے ایک نہ ہوے تے نظر پھر بھی آ جاندا ہے، دونوں ہی ہون تے نظر پھر بھی آ جاندا ہے، لیکن فرق کیا ہے؟ چہرہ اگر سجدہ ہے تے دونوں اکھاں نال سجدہ ہے، چہرہ اگر سجدہ ہے تے بولو دونوں اکھاں دے نال سجدہ وے، ایک آنکھ ہوے تے ایک نہ ہوے تے چہرہ نہیں سجدہ، بتیاں نہ لگن تے میلاد والا ویڑا نہیں سجدہ، بتیاں نہ ہون تے میلاد والا ویڑا نہیں سجدہ۔ اسی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی وچ اپنا گھر سجانے ہاں، مسجد سجانے ہاں، مدرسہ سجانے ہاں، گلیاں سجانے ہاں اور بازار سجانے ہاں، کہنے واسطے اس واسطے انتظاری سی جدی او آن والا آ گیا، کملی والا اوڑھ کے نوری دشالہ آ گیا۔ تے انہاں نوجواناں دی حوصلہ افزائی دے واسطے اٹھا کے دیکھو کتاب نعمت کبریٰ، جی اج تو 500 سال پہلے چھپی سی، بولو کنے؟ اس وقت کوئی فتنہ، کوئی فتنی، کوئی جھگڑا، کوئی جھگڑی، کوئی اس طرح دا سیاپا نہیں سی، یا ہور کوئی تنازع نہیں سی، یا کوئی اس طرح دا فرقہ یا فرقی نہیں سی جنہیں رولا پانا سی کہ آ کام جائز ہے، آ کام ناجائز ہے۔ اج تو 500 سال پہلے چھپی ہوئی کتاب نعمت کبریٰ، لکھن والے حضرت امام ابن حجر مکی رحمت اللہ تعالی علیہ، جنہاں نے خانے کعبہ مسجد حرام دے وچ 34 سال تک درس قرآن بھی دیتا سی، درس حدیث بھی دیتا سی، خانہ کعبہ دے وچ 34 سال تک امامت کروائی، خطابت کروائی، درس قرآن دیتا، درس حدیث دیتا۔ او لکھن والے کتاب نعمت کبریٰ وچ میرے تے تیرے پیارے آقا حضرت محمد مصطفیٰ دے یارے راہ کال نگر فرماندے نے۔ حضرت ابو بکر صدیق قال ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ من انفق درہما علی قراءت مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ، جناب صدیق اکبر فرماندے نے جڑا میرے نبی دا امتی میرے نبی دی آمد دے موقع دے ہوتے ایک درہم بھی خرچ کرے گا، کان رفیقی فی الجنہ، او جنت وچ میرا ساتھی بن جاوے گا۔ نوجوانوں خوش ہو جاؤ، میلاد منان والوں خوش ہو جاؤ، لکھاں دی تعداد لکھاں روپیہ اور ہزاراں روپیہ میلاد دے اوتے لان والوں خوش ہو جاؤ۔ صدیق
کانا رفیقی فی الجنہ، وہ جنت وچ جاوے گا تے جنت وچ جا کے میرا ساتھی بن جاوے گا۔ ہن دیکھو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی زبان دے وچوں حق بولدا وے، بولو جنہ دی زبان وچوں حق بولدا وے، کالا عمر ابن الخطاب من عظم مولد النبی صلی اللہ علیہ وسلم فقد احیا الاسلام۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جڑا نبی پاک علیہ السلام دے میلاد دی محفل وچ ادب نال بیٹھا، جڑا حضور دے میلاد دی محفل وچ احترام نال بیٹھا، ادب نال بیٹھا، تعظیم نال بیٹھا، حضور دے میلاد دا ادب کیتا، احترام کیتا، جن نے فقد احیا الاسلام، گویا کہ انہیں اسلام نو زندہ کیتا ہے۔ بولو انہیں اسلام نو زندہ والی آواز پڑھو نا ذرا کو، انہیں اسلام نو کالا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم فکأنما شاہد فی بدر و حنین۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دے اوتے ایک درہم خرچ کیتا، عثمان غنی فرماندے نے وہ اس طرح سمجھے کہ جس طرح میدان بدر میں حاضر ہویا میدان حنین میں حاضر ہویا ہے، یعنی انہاں مجاہدوں دے برابر اللہ تعالیٰ انہوں ثواب عطا فرمائے گا۔ قال علی بن ابی طالب کرم اللہ وجہہ الکریم ورضی اللہ تعالی عنہ من عظم مولد النبی صلی اللہ علیہ وسلم لا خرج من الدنیا الا بالایمان۔ حضرت مولا علی شیر خدا فرماتے ہیں جن نے میرے نبی پاک علیہ السلام دے میلاد دا ادب تے احترام تعظیم تے تقریر کی تھی، لا خرج من الدنیا الا بالایمان، دنیا کے تو اپنا ایمان ضائع نہیں کر کے جائے گا بلکہ ایمان دی سلامتی دلال دنیا کو جائے گا۔ شاید تسی سنیا ہوئے علماء کرام دے کولو صاحب تذکرۃ الواعظین، تذکرۃ الواعظین دے وچ ایک بزرگ دا خواب نقل فرماندے نے جنہ دا نام سی حضرت ابن نعمان رضی اللہ تعالی عنہ۔ عشاء دی نماز ادا کر کے مدینہ پاک وال منہ کر کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گنبد خضرا دا تصور جما کے اکھاں وچ عشق مصطفیٰ دا سرما پا کے دل وچ محبت مصطفیٰ دا چراغ روشن کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام پڑھدے پڑھدے سو گئے۔ بولو حضور دے اوتے درود و سلام پڑھدے پڑھدے، حضور دے اوتے درود و سلام پڑھدے پڑھدے سو گئے کہ میں سو جاؤں یا مصطفیٰ کیسے کہتے، میں سو جاؤں یا مصطفیٰ کیسے کہتے، میں سو جاؤں یا مصطفیٰ کیسے کہتے، کھلے کہ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے ہیا بھی آواز سارے اللہ تعالیٰ مدینے لے جاوے اج دی رات حضور علیہ الصلوۃ والسلام دی اللہ تعالیٰ سب نو زیارت نصیب فرما دے۔ میری تے دعا ہے شاید کدے حق وچ قبول ہو جاوے، تسی مل کے پڑھو گے حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دا دامن تھام کے پڑھو گے تے پھر ہو سکتا ہے کہ تیری قسمت دا ستارہ چمکی جاوے۔ میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے،
سر دیاں سو گئیاں تے دل دیاں اکھاں جاگ گئیاں. ایسے طرح محفل لگی ہوئی سی. بولو ایسے طرح محفل لگی ہوئی سی. صحابہ کرام، تابعین، تبع تابعین، ائمہ دین، مجتہدین، اولیاء کاملین، بزرگاں دین حضور دی بارگاہ وچ حاضر ہوئے نے. تے میرا تے تیرا کالی کملی والا ودوہا دے چہرے والا نورانی ممبر دے اوتے جلوہ افروز ہے. ہر کوئی اٹھتا ہے، اٹھ کے اپنا اپنا سوال پیش کرتا ہے. حضور دا جواب ارشاد فرماندے ہیں. حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ کہندے نے کہ موقع نو غنیمت سمجھدے ہویا میں بھی حضور دی بارگاہ چ کھڑا ہو گیا، ہاتھ بنے دست بستہ عرض کیتی یا رسول اللہ ایک میرا بھی سوال ہے. آپ نے فرمایا کہڑا سوال ہے تیرا؟ عرض کیتی یا رسول اللہ میرا سوال یہ ہے اے جڑا تہاڈا میلاد منایا جاندا ہے تسی صاحب میلاد ہو، تہاڈا میلاد مشرق مغرب شمال جنوب عرش فرش عرب عجم تھان تھان دے ہوتے جگہ جگہ دے ہوتے بستی بستی کریا کریا نگر نگر شہر شہر گلیاں وچ بازاراں وچ چوکاں وچ مسجداں وچ مدرسیاں وچ روڈاں دے ہوتے تھان تھان دے ہوتے تہاڈا میلاد منایا جاندا ہے. کوئی جائز کہندا ہے، کوئی ناجائز کہندا ہے، کوئی حرام کہندا ہے، کوئی حلال کہندا ہے، کوئی شرک کہندا ہے، کوئی ایمان کہندا ہے، کوئی بات کہندا ہے، کوئی فضول خرچی کہندا ہے، کوئی کچھ کہندا ہے، کوئی کچھ کہندا ہے. اسی کسے کولوں بھی نہیں پوچھدے یا رسول اللہ تسی صاحب میلاد ہو، تسی خود ارشاد فرماؤ تہاڈا تہاڈے میلاد دے بارے کی ارشاد ہے؟ بولو تہاڈے میلاد دے بارے کی ارشاد ہے؟ تہاڈا کی فرمان ہے؟ سنو جڑے جملے خواب وچ حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ نے وما ینطق عن الہوا دی زبان وچوں سنے او دل دیاں اکھاں نال ویکھو تے دل دے کاناں دے نال سنو. کیسے جملے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے اے ابن نعمان تسی کی پوچھدے ہو کہ اے میلاد منانا کیسا ہے؟ میرے میلاد کے بارے کی خیال ہے؟ حضور فرماندے نے یا ابن نعمان من فرح بنا فرحنا بہی، جنوں ساڈی خوشی ہے سانو او دی خوشی ہے. بولو جنوں ساڈی خوشی ہے سانو او دی خوشی ہے، جنوں ساڈے آن دی خوشی ہے سانو او دے محفل سجاؤ دی خوشی. جڑا دنیا دے اوتے میرے آن دی خوشی کرے گا میں انہوں قیامت والے دن خوش کر دوں گا، میں انہوں قیامت والے دن خوش کر دوں گا. یہ چیز نو مد نظر رکھتے ہوا میں تھوڑی خدمت کے اندر عرض کرنا وا کہ محبوب بردا میلا محبوب بردا میلا پتیاں کیوں لگیاں نے، چڈیاں کیوں لگیاں نے، جھنڈے کیوں لگے نے، رستے کیوں سجائے جا رہے ہیں، یہ جلوس سے استقبال کیوں کیتے جا رہے ہیں، یہ تھان تھان سے اسٹیج کیوں بنائے جا رہے ہیں. یہ زبان سے کوئی پوچھے تے کی پیا ہوتا ہے ایک زبان نال کہہ دو محبوب دا میلا محبوب پڑھیے پڑھیے محبت کی زبان نال محبوب دا میلا محبوب دا میلا محبوب دا میلا میں بنو سجائی رکھنا او دے آن دا ویلا او دے آن دا پڑھیے پڑھیے او دے آن دا لا میں بنو سجائی رکھنا او دے آن دا ویلا. اٹھا کے دیکھو مشکاہ شریف دے حدیث پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ اے مشکاہ شریف دی حدیث پاک مشکاہ شریف صفحہ نمبر 513 تے حضرت امام ولی الدین تبریزی رحمت اللہ تعالی علیہ ایک روایت نقل کرتے ہیں. نبی کریم علیہ الصلوۃ والسلام حوالہ پھر سن لو مشکاہ شریف صفحہ نمبر 513 جو کہ قول لکھ داوے ایک بزرگ
کے لکھن والے کون بزرگ نے؟ حضرت امام ولی الدین تبریزی رحمت اللہ تعالی نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حدیث پاک نقل کردیا ہویا آپ فرماتے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے سن، 1 لاکھ تے کئی ہزار نبی رسولہ پیغمبراں دے وچوں کسے نبی دا تذکرہ چھڑ جاندا ہے، کدی کسے نبی دے کدی کسے نبی دا تذکرہ چھڑ جاندا ہے، کدی کسے رسول دا ذکر چھڑ جاندا ہے۔ اے چھڑدے بھی کیوں سن؟ اے میری تے تیری گل نہیں، اللہ دے قرآن جو تے عمل کردے سن، میری تے تیری گل دے تے عمل نہیں سر کردے۔ اج میں گل کراں کوئی غلط سمجھ سکدا وے تو دوسرا ہور کوئی گل کرے، کوئی ہور تکذیب کر سکدا وے، لیکن صحابہ کرام دا بیٹھنا بھی دین ہوتا سی، اٹھنا بھی دین ہوتا سی، چلنا پھرنا سونا جاگنا کھانا پینا لینا دینا سر تو لے کے پیروں تک جسم کی ایک ایک حرکت جہی ہے انہوں کی شریعت مصطفیٰ کے مطابق ہوتی سی۔ حضرت حبیب کی بریان صلاۃ و سلام دے صحابہ کرام کا کی مطلب تے کی مطلب ہے جنہ کے بارے نبی کریم علیہ صلاۃ و سلام نے ارشاد فرمایا اصحابی حضور فرماتے نے میرے صحابہ میرے تارے نے، انہاں وچوں کسے دی پیروی کرو گے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے، انہاں وچوں کسے دی پیروی کرو گے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے۔ دوسری حدیث پاک سنو، حضور علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام دی عطا کو فرما برداری دے بارے ارشاد فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء راشدین میری سنت بھی لازمی ہے، میرے صحابہ کی سنت بھی لازمی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک دے اندر ایک نہیں فرمایا علیکم بے حدیثی و حدیث الخلفاء راشدین، اے نہیں فرمایا بلکہ کی فرمایا ہے علیکم بے سنتی و سنت الخلفاء راشدین۔ مطلب ہے حدیث ہو ہوتی ہے سنت ہو ہوتی ہے، فرق یہ ہے کہ ہر حدیث قابل عمل نہیں ہوتی، ہر سنت قابل عمل ضرور ہوتی ہے، ہر حدیث قابل عمل نہیں ہوندی، ہر سنت قابل عمل ضرور ہوندی ہے۔ اس واسطے مسلک کا نام ہے تے اہل سنت و جماعت مسلک کا نام ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء، میرے صحابہ دی میرے خلفاء دی سنت تواڈے اوتے لازمی ہے۔ تیسری حدیث پاک سنو، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قوم بنی اسرائیل دے 72 ہوئے، میری امت دے 73 ہون گے جنہاں دے الا ملت واحدہ، باقی کلو ہم پہ نار، باقی سارے کے سارے جہنمی ہون گے الا ملت واحدہ، انہاں وچوں ایک ملت جنت وچ جاوے گی۔ صحابہ کرام نے حضور دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ قالوا من ہے یا رسول اللہ او الا ملت واحدہ، او جنتی گروہ کے لاوے، او جنتی گروہ کے لاوے۔ صحابہ کرام کا سادے ہوتے احسان ہے، اگر نہ پوچھتے ہو سکتے حضور علیہ الصلوۃ والسلام نہ ارشاد فرماتے۔ صحابہ کرام نے پوچھا ساری حوصلہ افزائی کے واسطے، ساری عزت افزائی کے واسطے پوچھا قالوا من ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ او جنتی گروہ کے لاوے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما انا علیہ واصحابی، او میرے نقشے قدم پہ چلتا ہوئے گا، میرے صحابہ کے نقشے قدم پہ چلتا ہوئے گا، میرے نقشے قدم تے چلتا ہوئے گا، میرے صحابہ کے نقشے قدم دے اوپر چلتا ہوئے گا۔ میں 3 حدیثاں پیش کیتیاں نے، صحابہ کرام کی پیروی کرن تو بغیر کسی کا گزارا ہی نہیں، صحابہ کرام کے نقشے قدم تے چلن تو بغیر کسی کا گزارا ہی نہیں، صحابہ کرام کے طریقے دے اوپر چلن تو بغیر کوئی بندہ صراط مستقیم تے نہیں ہو سکتا، کوئی بندہ راہ راست دے اوپر نہیں ہو سکتا۔ راہ راست دے اوپر وہ
ہوگا, صراط مستقیم دے اوتے وہ ہوئے گا جڑا ابو بکر صدیق دی پیروی کردا ہے, عمر فاروق دی پیروی کردا ہے, عثمان غنی دی پیروی کردا ہے, مولا علی شیر خدا دی پیروی کردا ہے, حضرت بلال حبشی دی پیروی کردا ہے, حضرت سلمان فارسی دی پیروی کردا ہے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ماں کا یا ابن نمان من فرح بنا فرحنا بہی, فرمایا جنوں ساڈے آؤن دی خوشی ہے سانو اودے محفل سجاؤن دی خوشی ہے. نعرہ تکبیر, اللہ, نعرہ رسالت, نعرہ حیدری. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک پیش کرنے لگا تھا. حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام کی عمل پیغام دے سن. مشکات شریف صفحہ نمبر 513 تے حضرت امام فری الدین تبریزی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے مسجد نبوی دے اندر. صحابہ کرام کی پیغام دے سن. صحابہ کرام اللہ دے قرآن دے اوتے عمل پے کردے سن. سارے کو سبحان اللہ. صحابہ کرام اللہ دے قرآن دے اوتے عمل پہ کرتے سن. وہ قرآن کی کہندا ہے وذکر فی الکتاب ابراہیم وذکر فی الکتاب اسماعیل وذکر فی الکتاب موسیٰ وذکر فی الکتاب ادریس وذکر فی الکتاب مریم. حضرت مریم نو یاد کرو, حضرت ابراہیم علیہ السلام نو یاد کرو, حضرت اسماعیل علیہ السلام نو یاد کرو, حضرت شعیب علیہ السلام نو یاد کرو. 1 لاکھ تے کئی ہزار نبیوں دے وچوں نام لے کے کچھ نبیوں دا میلاد پہ صحابہ کرام پڑھتے سن. حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے پہلے نبیوں دے میلاد کا تذکرہ کیتا. اتنی دیر گزری حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے. آپ نے فرمایا صحابہ کی پہ کر دے تو ایک صحابی کھڑے ہوئے عرض کیتی یا رسول اللہ میں پیا کہندا سا اللہ تعالی نے آدم علیہ السلام نو صفی اللہ بنایا سی. دوسرا صحابی کھڑا ہوتا ہے. آپ نے فرمایا حضرت نوح علیہ السلام اللہ تعالیٰ نے نجیب اللہ بنایا سی. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا یہ کوئی شک نہیں میں تہاڈیاں گلاں باتاں سنیاں نے, میں تہاڈا کلام سنیا ہے. اللہ تعالیٰ نے پہلے نبیاں دے وچوں کسے نو صفی اللہ بنایا, کسے نو نجیب اللہ بنایا, کسے نو خلیل اللہ بنایا, کسے نو ذبیح اللہ بنایا, کسے نو روح اللہ بنایا, کسے نو کلیم اللہ بنایا. اللہ حبیب اللہ, اللہ تعالیٰ نے مینوں حبیب اللہ بنایا ہے. بولو اللہ تعالیٰ نے مینوں حبیب اللہ بنایا. مطلب اشارہ یہ سی حضور علیہ السلام نے فرمایا او میرے صحابہ پہلے نبیوں دا میلاد پہ مناؤندے ہو, اپنے نبی دا بھی میلاد مناؤ. پہلے نبیوں دے میلاد دا تذکرہ کر دے ہو میرا تذکرہ بھی کرو, اپنے نبی نے میلاد کا بھی تذکرہ کرو. الا و انا حبیب اللہ, الا و انا بولو حبیب اللہ, الا و انا. اور کسی نے خلیل اللہ بنایا, کسی نے ذبیح اللہ بنایا, کسی نے کلیم اللہ بنایا. تواڈے نبی نو اللہ تعالی نے حبیب اللہ بنایا ہے. سب سے اولا اعلی ہمارا نبی, سب سے اولا اعلیٰ زیادہ کلام میں بڑا سوکھا کلام ہے. مل کے بولو جتنا جتنا نبی ہے وہ مل کے بولو سب سے اولا نبی, سب سے اولا اعلیٰ ہمارا بھی, سب سے بالا اعلیٰ ہمارا نبی. اپنے مولا کا پیارا ہمارا نبی, اپنے مولا کا پیارا ہمارا نبی, دونوں عالم کا دولہا ہمارا بھی, دونوں عالم کا دولہا. ایک بار گونج پا دو سب سے اولا ہمارا نبی, سب سے بالا اعلیٰ. ملک کونین میں انبیاء تاجدار, ملک کونین
کریم علیہ الصلوۃ والسلام نے کی ارشاد فرمایا. اے روایت حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ نے مدارج نبوت دے وچ تحریر فرمائی. آکھو سبحان اللہ. حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ او بزرگ ہستی نے جنہاں نے سرزمین ہندوستان دے اوتے سب تو پہلے درس حدیث کا آغاز فرمایا سی. حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ مدارج نبوت دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک نقل کردیا ہویا ارشاد فرماتے نے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کی ارشاد فرمایا ہے انا من نور اللہ انا من نور اللہ والخلق كلهم من نوری. انا من نور اللہ میں اللہ دے نور وچوں ہاں والخلق كلهم من نوری ساری مخلوقات میرے نور وچوں پیدا ہویاں نے. انا من نور اللہ والخلق كلهم من نوری میں اللہ دے نور وچوں ہاں سورج میرے نور وچوں ہے میں اللہ دے نور وچوں ہاں تارے میرے نور وچوں نے میں اللہ دے نور وچوں ہاں 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر میرے نور دے وچوں نے میں اللہ دے نور وچوں ہاں تارے میرے نور وچوں میں اللہ دے نور وچوں فرشتے میرے نور وچوں میں اللہ دے نور وچوں حورا میرے نور وچوں سب دے نور اسے دے نور اس دا نور حضور مسلو تک عرش دا ملیا تے موسیٰ نور کو ہے کولو. اے بھی حدیث پاک مشکات دے وچ صفحہ نمبر 513 مشکات شریف نبی کریم علیہ الصلوۃ والسلام خود اپنا میلاد بیان پہ فرماتے ہیں. موضوع کی یہ میلاد اور صاحب میلاد میلاد والے آقا خود اپنا میلاد پہ بیان فرماؤں ہیں. آپ فرماؤں گے انا دعوت ابراہیم و بشارت عیسیٰ میں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی منگی ہوئی دعا تے جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی دتی ہوئی بشارتاں. جناب ابراہیم علیہ السلام نے جدو خانہ کعبہ بنا لیا اسماعیل علیہ الصلوۃ والسلام کھلو گئے ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھائے اللہ تعالیٰ دی بارگاہ چ کہ پروردگار عالم دی بارگاہ چ عرض کیتی اٹھاؤ اللہ دا نام دا قرآن. پہلا سپارہ رب العالمین نے فرمایا جناب ابراہیم علیہ السلام نے دعا مانگی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. قرآن محبت اللہ گد ود کیا کو سبحان اللہ. یہ قرآن کوئی عام کتاب نہیں یہ قرآن اور ہے جڑا زبان مصطفیٰ دے وچوں نکلیا ہوا ہے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان. اج اسی بچیاں نو کی پڑھانے ہاں تے کی پڑھنے ہاں ساڈے نبی دی زبان ساڈے. اے بیان تو بعد جناب علامہ ارشد قادری صاحب اپنے 3 شاگرداں دی دستار فضیلت کران گے. انہاں دے کول 3 بچے قرآن پاک پڑھے نے اور انہاں دی دستار بندی قبلہ پیر صاحب قبلہ شاہ صاحب کرن گے تے پھر دیکھیا جے اللہ رب العالمین دی ذات بابرکات اونا بچیاں ہوتے کنی خوش ہوئے گی تو اس خوش نصیب والدین دے ہوتے کنی خوش ہوئے گی کہ جنہ دے بچے پڑھ جائیں تے پڑھ کے او دے ہوتے عمل کرن تے پھر او اپنی بھی عزت بنا دے رہے تے اپنے والدین دا نام بھی روشن کر دے رہے. تو انہوں نے پتا یہ طلباء دے پیروں دا کی مقام ہے. قبلہ شاہ صاحب تشریف فرما نے حدیث پاک کے چاندہ میں نبی کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماؤندے نے جس وقت طالب علم دین حاصل کرن دے واسطے اپنے گھروں نکلتا ہے پاویں ہوے بچہ تے پاویں ہوے بچی پاویں ہوے جوان تے پاویں ہوے بڈھا
وال ہون چٹے، وال ہون کالے، وال نہ آئے ہون۔ حضور فرماؤندے نے جدوں قرآن پاک دی تعلیم حاصل کرن دی نیت نال طالب علم اپنے گھروں نکلتا ہے، ہجے مسجد وچ مدرسے وچ نہیں پہنچیا، ہجے استادوں کے سامنے جا کے زانوے تلمس طے نہیں کیتے، ہجے بسم اللہ شریف نہیں پڑھی، استادہ نے ہجے نہیں پڑھایا، ہجے وہ طالب علم رستے میں بیٹھیے، رستہ ہوئے پیارا، رستہ ہوئے صاف، رستے میں ہوئے کھوبا، جو جس طرح کا مرضی رستہ ہوئے۔ حضور فرماندے نے ہجے مدرسے نہیں پہنچیا، آسمانہ تو اللہ دے نوری فرشتے اتر کے وہ پیروں تھلے اپنے نوری پر بچھا دے ہوں گے۔ یہ مقام کسی صدر نو نہیں ملتا، یہ مقام کسی وزیر اعظم نو نہیں ملتا، یہ مقام کسی ڈی سی نو نہیں ملتا، یہ مقام کسی ایس پی نو نہیں ملتا، یہ مقام کسی گورنر نو نہیں ملتا، یہ مقام کسی دنیا دار نو، کسی جگیردار نو، کسی فنے خان نو، کسی دولت مند نو نہیں ملتا، یہ مقام کنو ملتا ہے؟ علم دین پڑھنے والوں نو ملتا ہے، علم دین پڑھانے والوں نو ملتا ہے۔ تو جدوں ہجے مسیتے نہیں آیا، مدرسے نہیں آیا، رستے وچ ہجے ہوئے، رستے وچ بولو ہجے رستے وچ تے انہوں مقام یہ ملتا پیا، آسمانوں تو فرشتے وہ پیرا تھلے اتر کے پردے بچھاؤندے نے، تو جدوں مسجد میں آ کے بیٹھے گا، کلاس میں آ کے بیٹھے گا، اللہ دا قرآن پڑھے گا تے پڑھ کے یاد رکھے گا، رکھ کے یہ عمل کرے گا، پھر کی نتیجہ نکلے گا؟ نبی کریم علیہ السلام فرماتے ہیں جہاں بچہ قرآن پڑھ جائے، پڑھ کے یاد رکھے، وہ عمل کرے، قیامت والے دن خدا تعالیٰ اس بچے نے بال دین دے سر دے ہوتے ایسا سنہری تاج رکھے گا جدی روشنی آسمانی آفتاب نالوں میں کئی درجے افضل تے اعلی ہوے گی۔ تسی دنیا دا علم پڑھا لو، انگریزی پڑھا لو، سائنس پڑھا لو، فزکس پڑھا لو، کیمسٹری پڑھا لو، انگریزی پڑھا لو، ریاضی پڑھا لو، لیکن او عزت دنیا دے کسے علم پڑھن دے نال والدین نوں نہیں ملدی، جڑی عزت دین دا علم پڑھن دے نال والدین نوں عطا کیتی جاندی۔ یہ کدی برکت ہے؟ یہ علم دین حاصل کرن دی برکت ہے۔ اس واسطے اسی اپنے بچیاں نوں وہ پڑھانے ہاں، وہ سکھانے ہاں جہدے بارے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا من خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں او شخص بہت ہی بہتر ہے، افضل ہے، اعلیٰ ہے جڑا بندہ خود بھی قرآن پاک سکھدا ہے تے ہوراں نوں بھی سکھاوندا ہے۔ بولو خود بھی سکھدا تے ہوراں نوں بھی۔ اسی کی پڑھنے آ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی اللہ پاک مدینے شریف لے جاوے، اتنے سال لے جاوے، مل کے بولو جی چنگی دعا لگتی ہے وہ مل کے خوشی کا اظہار کرتے ہوا محبت کی زبان نال پڑھو تے اونچی آواز نال پڑھو، پتا چل جاوے کہ وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال کنی کو محبت ہے، جنی حضور نال محبت ہے اونی آواز نال پڑھو ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان، پران کسے غیر دا بیان چنگا لگ دائی نہیں، کسے غیر دا بیان چنگا لگ دائی۔ اٹھا کے دیکھو اللہ دا قرآن، جناب ابراہیم علیہ السلام اللہ کی بارگاہ کے اندر رستے کرتے ہیں، ربنا وبعث فیہم رسولا، یا اللہ تیرا گھر میں بنا دیتا ہے، آباد کرنے والا رسول تو مبعوث فرما دے، تیرا گھر میں بنا دیتا ہے، یا اللہ وسان والا تے آباد کرنے والا تو بھیج دے، یسلو علیہم آیاتک، جڑا انہاں دے تے آ کے تیری ایتاں تلاوت کرے، ویعلمہم الکتاب والحکمت، نالے انہاں نوں کتاب بھی سکھاوے، نالے انہاں نوں حکمت بھی سکھاوے، ویزکیہم تے نالے انہاں نوں پاک بھی فرماوے۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے جناب ابراہیم علیہ السلام دی دعا نو قبولیت دا شرف عطا فرمایا، جس معیار دا جناب ابراہیم نے رسول منگیا خدا
تعالیٰ دی ذات بابرکات نے اسے میعاد دا سانوں رسول عطا فرمایا وے ابراہیم علیہ السلام نے کہڑا میعاد منگیا سی اسے میعاد دا اللہ تعالیٰ نے رسول عطا فرمایا اٹھا کے دیکھو دوسرا سپارہ دی وضاحت میں اس میعاد دی وضاحت اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرما دیتی کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون جناب ابراہیم علیہ السلام نے جڑا منگیا سی اسے میعاد دا رسول عطا فرمایا تے آن والا کتنی شان نال آیا کتنی عظمت نال آیا کتنی ٹھاٹ باٹ نال آیا حضور علیہ السلام دی آمد دا تذکرہ کردے آیا اس چیز نو مد نظر رکھدے آیا صاحب محبت کہندا ہے کہ سب تو اونچی شان والا گیا سب تو اونچی شان سب تو اونچی شان والا اے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا گیا اونچے رتبے پان گیا سب تو شان والا یہ تسی ساتھ دو تے میں اللہ دا قرآن پڑھدا جاواں وما ارسلناک الا رحمت للعالمین سب تو اونچی شان والا گیا سب تو اونچی شان والا اے میرے وال توجہ فرماؤ میں کی بیان کرنا وا انی رسول اللہ الیکم جمیعا اے دنیا والو میں تواڈے سارے دے ول اللہ دا رسول بن کے آیا وا سب تو اونچی شان آ گیا اونچے رتبے پان والا یا ایھا النبی منیرا سب اونچی شان آ گیا اونچے رتبے پان والا انا دعوت ابراہیم میں ابراہیم علیہ السلام دی منگی ہوئی دعا وا بشارت عیسیٰ تے حضرت عیسیٰ علیہ السلام دی دتی ہوئی میں بشارت 1400 سال تے حضور علیہ السلام نو ہو گئے نا تے حضور علیہ السلام دی تشریف آوری تو تقریباً 500-600 سال پہلے بولو کنے 500-600 سال پہلے جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا میری قوم جمع ہو جاؤ قوم جمع ہو گئی حضور کی کرنے لگے ہو آپ نے فرمایا تمہیں نہیں پتا میں آن والے نبی دا میلاد پڑھن لگا میں آن والے نبی دے میلاد دا تذکرہ کرن لگا وا جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا جمع ہو جاؤ ساری قوم جمع ہو رہی عرض کی حضور فرماؤ کی ارشاد فرماتے ہو جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میرے تو بعد او نبی آ رہا وے جدا نامی اسم گرامی احمد ہوئے گا زمین دے اوتے محمد تے آسمانہ دے اوتے احمد میں جا رہا وا او بولو میں جا رہا وا او جدو نہیں سن آئے جدو حضور تشریف نہیں سن آئے اس وقت ساری کہندے سن او آ رہا وے آدم علیہ السلام نے فرمایا او آ رہا وے عیسیٰ علیہ السلام نے فرمایا او آ رہا وے ابراہیم علیہ السلام نے فرمایا او آ رہا وے اسماعیل علیہ السلام نے فرمایا او آ
رہا ہے 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے فرمایا اور آ رہا ہے تے جدوں آ گیا اس وقت تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک یہ کہندا کیا جا رہا سی اور کیا جائے گا کہ او آ رہا ہے او آ رہا ہے او بولو آ رہا ہے نور ازلی چمکا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا. تے اے میلاد صرف اور صرف سنن سنان دا نا نہیں یا رسمی رواجی میلاد شریف نہیں منانا چاہیے بلکہ یہ جڑے سانو سبق ملتے ہیں نا انہاں سبقاں نو سننا چاہیے یاد رکھنا چاہیے تے انہاں دے اوتے عمل کرنا چاہیے. پہلا سبق سنو میلاد شریف دا پہلا سبق ہی ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو تشریف لے آئے جناب آمینہ رضی اللہ تعالی عنہا دی گود دے اندر تے آپ دی پھپھو جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی جدو ولادت باسیات ہوئی آپ نے آندیاں سار سب تو پہلے اپنا سر مبارک سجدے وچ رکھ دیتا سی. بولو کی کیتا سی سر مبارک سجدے وچ رکھیا سی. آندیاں سار حضور علیہ السلام نے سانو سبق دے دتا میرا میلاد منانے والو میں آندیاں سار خدا دی بارگاہ وچ سجدہ پیا کرنا تسی وڈے ہو کے نماز نہ چھڈیا جے. آندیا سار میں سجدہ پیا کرنا وا تسی وڈے ہو کے نماز نہ چھڈیا جے بلکہ نماز دی پابندی کریا جے. اے میلاد دے سبقاں دے وچوں سب تو پہلا سبق ہے کہ لے کے پہلو میگا میں امت نادار آئے لے کے پہلو جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نور مبارک تخلیق ہویا اس وقت بھی آپ نے سجدہ کیتا سی. بولو سارے اس وقت بھی آپ نے سوندے ہو پہ سارے اس وقت بھی آپ نے پیدا ہوندیاں بھی سار بھی آپ نے سجدہ کیتا سی. تے جدو قیامت دا دن ہوئے گا نا اے بخاری شریف دی حدیث پاک جی سن لو جدو قیامت دا دن ہوئے گا 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں دیاں امتاں دا جلوس مبارک حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہوے گا. اج اس محلے جلوس نکلدا ہے اس محلے جاندا ہے جلوس ہور بڑا ہو جاندا ہے. او جس وقت جلوس تیسرے محلے تے جاندا ہے جلوس ہور بڑا ہو جاندا ہے. چوتھے محلے جلوس جاندا ہے اوتھوں ہور نال رل جاندا ہے جلوس ہور بڑا. اس طرح جلوس چلدا جاندا وے جلوس بڑا ہوندا جاندا وے. قیامت والے دن محشر دے میدان وچ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دا جلوس حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو چلے گا. جناب آدم علیہ الصلوۃ والسلام تو حضور دی عظمت دا جلوس چلے گا تے آئے گا حضرت نوح علیہ السلام دے کول ہور بڑا ہو جاوے گا. پھر آئے گا حضرت ابراہیم علیہ السلام کول ہور بڑا ہو جاوے گا. پھر آئے گا حضرت اسماعیل علیہ السلام کول جلوس ہور بڑا ہو جائے گا. 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں دیاں امتاں دا جلوس ایڈا وڈا کہ تسی حساب نہیں کر سکتے کہ کتنا لمبا جلوس ہوئے گا کتنا چوڑا جلوس ہوئے گا اور کتنا زیادہ جلوس ہوئے گا. یہ جلوس چلدا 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 مدینے والے دے قدماں وچ حاضر ہو جائے گا. کیونکہ سارے پہلے کی آخیا ہوئے گا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سب نے کی آخیا ہوئے گا اذهبوا الی غیر اذهبوا الی غیر اذهبوا الی غیر اور کسے ول جاؤ اور کسے ول جاؤ اور کسے ول جاؤ. عیسیٰ علیہ السلام فرماؤ گے میں بھیجدا نہیں پر میں لے جانا وا اور میرے پیچھے پیچھے میں سب تو اگے اگے اے محشر دے میدان دا جلوس چلدا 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 حضور دے قدماں وچ آئے گا تے آ کے کی عرض کرے گا
आसमानी ताराए आसमानी ताराए कमली वालड़िया सानू तेरा सहारा जिन्हों जिन्हों तारा वे बोलो मिलके कमली वालड़िया सानू तेरा सहारा। तो मैं अर्ज करता सा नमाज के बारे हजूर अलैहिस्सलाम दे सजदे सानू सबक देंदे ने उम्मतियो कि साका दा मिलाद मना रहे हो जिन्हें पैदा होने सारी तुहाडी बख्शिश दे वास्ते अपना सिर मुबारक सजदे विच रख दिता ते क़यामत वाले दिन भी सजदा होवेगा तुहाडे वास्ते होवेगा ते आखणगे कि रब्बे हबली उम्मती आला हजरत इमाम मोहम्मद रज़ा साहब रहमतुल्लाह तआला अलैह फतावा रज़विया की 27वीं जिल्द के अंदर तारीफ फरमाते हैं कि नबी करीम अलैहिस्सलाम का जो विसाल होया ना तो सहाबा इकराम ने नबी पाक अलैहिस्सलाम नूं कबर मुबारक विचों उतारिया ते नबी पाक अलैहिस्सलाम दे होंठ पे हिलदे सन हजूर दे होंठ तुसीं भी थोड़े जिहे हिलो ना हजूर दे होंठ मुबारक हिलदे सन पे ते सहाबा कहंदे ने असीं कंन ला के सुनिया हजूर दे होंठां दे नाल कंन ला के सुनिया ते आवाज आ रही सी रब्बे हबली उम्मती रब्बे हबली उम्मती रब्बे हबली उम्मती। आला हज़रत रहमतुल्लाह तआला अलैह फतावा रज़विया की 27वीं जिल्द में तारीफ फरमाते हैं बाद रवायात के हवाले के नाल हजूर अलैहिस्सलाम फरमाते ने मैं विसाल तो लैके कदों लैके बोलो किस वक्त तो लैके विसाल तो लैके क़यामत आन तक विसाल तो लैके क़यामत तक कितना सा हो गया कितनी सदियां गुजर गई बोलो 15 14 सदियां गुजर गई 15वीं का आगाज है विसाल तो लैके क़यामत तक अपनी कबर दे विच मैं उम्मती पुकारदा रहांगा। ये आला हज़रत रहमतुल्लाह तआला अलैह फरमाते हैं बाद रवायात के हवाले दे नाल मैं विसाल तो लैके क़यामत तक अपनी कबर दे विच अपनी उम्मत दे वास्ते दुआ करदा रहांगा ते उम्मती पुकारदा रहांगा। अल्लाह दे बंदेओ तुहाडे वास्ते कबर दे विच हुजूर अलैहिस्सलाम क़यामत तक दुआ मंगते सन मंगते ने और मंगते रहणगे ते तुहानू भी कोई मुहब्बत मुस्तफा दी लाज रखनी चाहिए तुहानू भी मुहब्बत का सबूत देना चाहिए ज़बानी कलामी मुहब्बत करन दा दावा कामयाब नहीं जिन्नी देर तक अमली जम ना पढ़ाया जाए 5 वक्त की नमाज पढ़ो ते नबी करीम अलैहिस्सलाम दियां सुन्नतां दे उत्ते अमल करो हजूर दियां अदावां नूं अदा करो वड्डियां दा अदब करो छोटियां उत्ते शफकत करो। नबी पाक अलैहिस्सलाम ने वालिदैन दे बारे सुनो हदीस पाक विच आंदा है जदों हजूर अलैहिस्सलाम खुतबा जुमा इरशाद फरमा रहे सन ते एक बंदे ने कान विच आके कोई गल कीती हजूर अलैहिस्सलाम ने खुतबा जुमा मौकूफ फरमाया सहाबा इकराम दे मजमे नूं चीरदे आप मस्जिद नबी दे विच तशरीफ ले आए एक बुढ़ी माई जिहदे पैर भी लिबड़े हुए सन कट्टे मिट्टी दे नाल नबी करीम अलैहिस्सलाम ने अपने कंधे मुबारक तो कमली उतारी चादर उतारी थले बिछाई माई साहब ने उत्ते बिठाया माई साहबा बह गई हजूर भी बह गए माई साहबा उठ पई हजूर भी उठ पे माई साहबा गल्लां बातां करदियां ने हजूर सुनते ने माई साहबा चल पई हजूर भी चल पे सहाबा इकराम अखां दे इशारे नाल एक दूजे नाल गल्लां पे करदे ने किहड़ी माई साहब आवे ये किहड़ी खुश नसीबा माई साहब है न मक्के दी रहण वाली न मदीने दी रहण वाली सारी कायनात नबी बली गौस कुतुब अब्दाल मशरक मगरब शमाल जुनूब वाले अर्श वाले फर्श वाले इस कायनात के मुअज्जम की तज़ीम करते हैं इस कायनात के मुकर्रम का अदब एहतराम करते हैं ये सारी कायनात का मुअज्जम ते मुकर्रम माई साहबा का अदब एहतराम क्या करता है ये माई साहबा कौन है वापस नबी पाक ने सलाम तशरीफ ले आए सहाबा ने अर्ज की या रसूल अल्लाह माई साहबा कौन है आपने फरमाया तानू नहीं पता ये मेरी रजाई मां हजरत हलीमा सादिया सन रजाई मां सन बोलो सकी मां नहीं सन रजाई मां सन उस मौके होते अगर नबी पाक अलैहि सलाम की सकी वालदा हजरत आमिना रज़ी अल्लाह तआला अन्हा होंदियां फिर नबी पाक अलैहि सलाम अपनी सकी मां का कितना खुद को एहतराम करते इस वास्ते सानू मिलाद मुस्तफा दे सबक याद रखने चाहिए और इन्हां ते अमल करना चाहिए।
اور جس آقا نال محبت کا اظہار کردیا ہوا جھنڈیاں لاندے ہو, جھنڈے لاندے ہو, کمکے لاندے ہو, چراغاں کردے ہو, حضور دے میلاد دے اوتے لکھاں روپیہ خرچ کردے ہو, اس پیارے آقا دیاں مردہ سنتاں نوں بھی زندہ کریا کرو. اور ایک ایک مردہ سنت نو زندہ کر کے گھر بیٹھے 100 شہیداں دا ثواب حاصل کریا کرو. پروردگار عالم دی بارگاہ وچ دعا وے اللہ رب العالمین دی ذات بابرکات میرا کیا تہاڈا سنیا اپنی بارگاہ چ قبول منظور فرمائے. یہ ٹوٹے پھٹے جملے میرے واسطے ذریعہ نجات کفارہ سیدہ سبب بنائے اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آمد دے موقع تے بد چڑھ کے خوشی دا اظہار کرنے دی توفیق عطا فرمائے. واخر الدعوانا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ علامہ پیر محمد جوید القادری صاحب بڑے ہی پیارے انداز کے ساتھ سرکار کا خلاف بیان فرما رہے ہیں. تو گرو میں مائک سے آؤں گی دعوت دینا اپنی ملت سنت حضرت علامہ مولانا اجمل جلالی صاحب